محمدا عبده ورسوله اما بعد اعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ربنا وابعث فيهم رسولا منهم يتلو عليهم آياتك ويعلمهم الكتاب والحكمة ويزكيهم إنك أنت العزيز الحكيم صدق خلاقنا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين المطيع المطاع شفيع الشفاء الكريم حريص رؤوف رحيم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحامدين والمتصدقين والمطمئنين والموقنين والآمنين والحمد لله رب العالمين. محترم المقام، واجب الاحترام، معزز و مکرم سامعین کرام، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. ربیع الاول شریف دے مہینے دی مناسبت دے نال کلام الہی دا پہلا پارا سورہ البقرہ دی آیت مبارکہ میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم پیش کرن دی خاطر تلاوت خدمت کی تھی. اس ماہ مقدس دے اندر سرکار مدینہ دے میلاد تو افضل اور کوئی مضمون نہیں ہو سکتا. الحمدللہ ثم الحمدللہ جماعت اہل سنت او حق پرست جماعت ہے جندا مسئلہ کہ پاک پیغمبر یاد مناونا این عبادت ہے. اس دے نال قرب خداوندی نصیب ہوندا ہے. پاک پیغمبر دے میلاد دے مناون دے نال نجات دی سرٹیفکیٹ ملدی ہے. انشاءاللہ بفضل خدا آج دی اس مبارک عظیم الشان اور پروقار تقریب دے اندر خورشید اپنی ناقص معلومات دے مطابق ادب و احترام نو ملحوظ خاطر رکھدے ہوئے قرآن اور حدیث دی روشنی وچوں پاک پیغمبر دے میلاد دے متعلق چند نویں اقتباسات ایمان افروز تے معلوماتی مسائل پیش خدمت کرے ساں. دعا فرماؤ کہ اللہ تعالی جل شانہ و امن والہ وقدس شانہ
وَعَزَّ بُرْهَانُهُ لَا تَعَدَّدَ احسانُهُ حق بولن دی توفیق عطا فرماوے. قرآن شریف دے اندر نبی کریم دے میلاد دے متعلق وضاحتاً 18 آیات موجود ہیں. لفظ میلاد دے لغوی معنی تہن حضور کریم دی تشریف آوری بیان کرنا. اللہ نے قرآن شریف دے اندر آپ دی بعثت دا ذکر بیان فرمایا، رسالت دا ذکر بیان فرمایا، آمد دا ذکر بیان فرمایا، جا ان دا لفظ استعمال کیتا، مگر خدا تعالی دے اس مقدس معطر منور معتبر اور مستند قرآن دے اندر میرے پاک پیغمبر دے جمن دی کوئی ایک آیت بھی موجود نہیں. اس کا مطلب یہ نہیں کہ قرآن شریف ناقص یا ادھوری کتاب ہے، مکمل ضابطۂ حیات دین دنیا دا ہر مسئلہ کتاب الہی دے وچ موجود ہے. کائنات دے ایک ایک ذرے دا ذکر قرآن پاک دے وچ موجود. عالم ارواح ہوئے یا عالم انوار ہوئے، عالم قدوس ہوئے یا عالم باہوت ہوئے، عالم لاہوت ہوئے یا عالم جبروت ہوئے، عالم دنیا ہوئے یا عالم برزخ ہوئے، عالم آخرت ہوئے یا عالم حشر ہوئے، قرآن دے اندر ہر چیز موجود ہے. یہ ناقص کتاب نہیں، مگر قرآن شریف دے اندر میرے پاک پیغمبر دے جمر دا ذکر موجود نہیں. ان کا مقصد قرآن شریف دی کمزوری نہیں، بلکہ مطلب یہ ہے کہ جمن دا ذکر اس واسطے نہیں کہ پیدائش دا تعلق سن دے نال ہوندا ہے، سال دے نال ہوندا ہے، مہینیاں نال ہوندا ہے، گھڑیاں نال ہوندا ہے، ٹائم نال ہوندا ہے، نظام الاوقات دے نال ہوندا ہے تعلق. مگر جدا میرا پاک پیغمبر دی خالق کائنات نے خلقت فرمائی، نہ سال ہن تے نہ مہینے ہن، نہ دی ہائی تے نہ رات ہائی، نہ موجودات ہائی نہ کائنات ہائی، نہ مشہودات ہائی نہ مملوکات ہائی، صرف ایک ذات ہی ذات ہائی. اسا مسلمان جماعت اہل سنت دے لوگاں دا عقیدہ اے نہیں جو نبی خدا تو بھی پہلے ہاں، اے نہیں، خدا تو کوئی چیز پہلے نہیں، او خدا اے، محمد مصطفیٰ اے، او بناون والا، محمد بنن والا، او بناون وچ اول، محمد بنن وچ اول، او بناون وچ بے مثال، محمد بنن وچ بے مثال، او کائنات کو بناون والا، محمد دھرتی کو وساون والا، او قیامت بناون والا، محمد مجرم امت کو چھڑاون والا، او حوض کوثر بناون والا، محمد پیاسیاں کو پلاون والا، او عرش بناون والا، محمد نالین سمیت جاون والا، او خدا ہے، اے محمد مصطفیٰ ہے، ان دی مسند عرش الا ہے، ایندا تخت مدینہ طیبہ ہے، او احد ہے، اے احمد ہے، او سمد ہے، اے محمد ہے، او علیم خبیر ہے، اے سراج منیر ہے، او عظیم تے کریم ہے، اے در یتیم ہے. جس طرح میں عرض کر رہے ہم کہ میرا پاک پیغمبر ساری کائنات تو اول، یہ میرے نبی دا میلاد ہے. آخو سبحان اللہ. ساری کائنات بعد اچ بنی، میرے نبی دا روح مبارک پہلے موجود ہے. صرف روح نہیں، روح دے متعلق ہی فرمایا اول ما خلق اللہ تعالی روحی. ایک حدیث
دوجی حدیث دے وچ فرمایا اول ما خلق اللہ تعالی نوری، ساری کائنات دے نوراں تو پہلے اللہ نے میرے نور نو بنایا، ساری کائنات دے روحاں تو پہلے اللہ نے محمد دے روح نو بنایا. آکھو سبحان اللہ. زمین بعد وچ بنی، محمد کریم پہلے موجود ہیں. آکھو سبحان اللہ. سبحان اللہ. آسمان بعد وچ بنے، محمد پہلے ہیں. سبحان اللہ. ساری کائنات حجر و شجر، خشک و تر، برگ و شجر، شام و سحر، خورشید و قمر، جان و جگر، خشک اور تر، باہر اندر، اے بعد وچ بڑے، محمد دا نور پہلے. سبحان اللہ. سبحان اللہ. خدا تو پہلے نہیں. لا اول لہو، اس سے اول پہلے کچھ نہ تھا. وہ تو ساری کائنات دا رب جو ہویا، سچ پوچھو تو خدا ازلی، میرا محمد اولی. ان کی شان ازلی جان، ابدی جان، سرمدی جان، وطرن حیان قیومن سمیعن بصیرن علیمن خبیرن رؤوف الرحیم. یہ خدا دی شان ہے، میرے مصطفیٰ دی شان ہے. ارسمنا و اقسمنا و ایدبنا و احببنا و ازرفنا و اشرفنا و اکرمنا و احمدنا محمد. سبحان اللہ. او خدا ہے، اے مصطفیٰ ہے، ان کی شان ہے. در یتیمنا و مکیننا و مبیننا و عظیمنا و ندیمنا و قسیمنا و عظیمنا و رؤوفنا محمد. میرے کیا کو سبحان اللہ. سبحان اللہ. ساری کائنات تو اول پہلے محمد. نبی علیہ السلام فرمائیں ظاہراً تو میں حقیقت دے وچ میں حضرت آدم دی کتاباں دے اندر راویان صادق الیقین تعریف فرمائیں کہ جنا خالق نے آدم علیہ السلام نو پیدا کیتا، آپ بھیج دے سیر پہ کر دن، فرشتے سیدنا آدم دے پیچھے پہ چل عرض کیتا یا الہ العالمین خلقتنی من تراب، تے مینو مٹی دے وچوں پیدا کیتا، فرشتیاں نو نور دے وچوں بنایا. خاکیاں کولوں نوری افضل ہوندے، انہاں دا حق بندا ہے کہ میرے اگوں چلن، میں انہاں دے پیچھوں. مگر معاملہ برعکس کیوں ہے؟ اللہ نے فرمایا آدم پتہ نہیں تینوں لولا ہو یا آدم ما خلقتو کا، تیری پوچھ دے وچ میرے پاک پیغمبر دا نور مبارک ہے، فرشتے اسے نور دا احترام کر کے پیچھے پہ چل دین. دعا منگی جناب آدم علیہ السلام نے، میرے پاک نبی دا نور پشت آدمیت منتقل ہو کے سباب انگلی چایا. ابو البشر سید آدم علیہ السلام نے نبی کریم دا نام نو چوم کے اکھیاں تے رکھا. سبحان اللہ. آکھو سبحان اللہ. سبحان اللہ. معلوم ہوا میرے نبی آدم تو بھی پہلے، کہہ دو سبحان اللہ. سبحان اللہ. جناب جابر کے سوال دوتے میرے نبی نے فرمایا جابر ان اللہ تعالی قد خلق قبل الاشیاء نور نبی کا من نور ہی. ساری کائنات دے بناون تو پہلے اللہ نے تیرے پاک پیغمبر دے نور نو اپنے نور دے وچوں بنایا. آکھو سبحان اللہ. نبی علیہ السلام فرمانے انا اولہم خلقا و آخرہم بعثا، میں خلقت دے لحاظ نال ساری کائنات تو پہلے بنیا، آمد دے لحاظ نال تمام نبیوں تو بعد وچ آیا. خلقت دے لحاظ نال میرا نبی ساری کائنات تو پہلے. نبی کریم نے پوچھا پیارے بھائی جبرائیل عمر کتنی ہے؟ یا رسول اللہ اور پتہ نہیں. عرش عظیم دو تے ایک تارا چمکدا ہویا ویدام 70,000 سال کھڑوتا رہندا ہاں، پھر 70,000 سال چھپ جاندا ہاں. میں اس نوں 72,000 دفعہ ڈٹھا. فرمایا اج بھی سنجان سے یا کوئی نہ کرے ڈٹھا ہی بھی یا کوئی نہ متقاں کو تگیر نہیں ڈٹھا. پاک پیغمبر نے پیشانی تو دستار نبوت ہٹائیے، ستارے دی چمک آئیے، جبرائیل نے گردن نبوت دے قدماں دے جھکائیے. آدھے حضور تسا تو وہ ستارے ہی وے. نبی پاک نے فرمایا انا ذالک الکوكب، میں وہ ستارہ ہاں جے کو اج دے 72,000 دفعہ چمکدا ہویا دیکھ ہے. جناب جبرائیل فرشتیاں دے سردار نے عرض کیتا یا رسول اللہ
سال نظر نہ ویندی انہی وجہ کیا ہے؟ پاک پیغمبر نے فرمایا جبرائیل میں اللہ دی عبادت کردا ہم جنہ 70,000 سال رکوع وچ لاندا ہم قیام وچ کھڑوندا ہم تو میری زیارت کر سکدا ہمیں جدوں 70,000 سال میں سجدے تے رکوع وچ لاندا ہم تو میری زیارت نہ میں کر سکدا؟ سرزمین ملتان دے غیور سنیو میں عرض کرنا کہ جڑے نبی کریم دی حقیقت کو جبرائیل جے مقدس فرشتے نہیں پہچان سکتے دنیا دا خاکی انسان محمد دی شان کو کیویں پہچان سکتے؟ نبی علیہ السلام دی ذات نور ہے نبی خلقت کے لحاظ نال ساری کائنات تو اول ہے یہ میرے محمد دا میلاد ہے آکھو سبحان اللہ ساری کائنات تو حضور پہلے بنے حضرت آدم علیہ السلام تو بھی پہلے کہیں پوچھا حضور حضرت آدم تے ابو البشر تو سونا تو بھی پہلے فرمایا کنت نبی آدم بین الماء والتین ایک حدیث دوسری حدیث ہو فرمایا کنت نبی وآدم بین الروح والجسد پہلی حدیث کا ترجمہ حضرت آدم علیہ السلام گارے دے وچن کہ میں نبوت دا تاج پاتا ہویا دوسری حدیث کا ترجمہ حضرت آدم علیہ السلام جسم تے روح دے اندر موجود ہیں کہ میں نبی کریم کرسی نبوت تے فائز ہم معلوم ہو رہا ہے کہ میرے نبی پاک حضرت آدم تو بھی پہلے کہتے سبحان اللہ حضرت آدم کریم تو بھی پہلے یہ ٹھیک ہے کہ آپ تشریف 12 ربیع الاول نو لایا ہے یہ تاریخ یہ مہینہ میرے نبی کریم دی تشریف آبی دا مہینہ ہے پیدائش دا مہینہ نہیں پیدائش اور چیز ہے دنیا تے آمنا اور چیز ہے آج اس مقام دوتے جلسہ ہو رہا ہے اس جلسے دی پبلسٹی اعلان آج تو 3-4 مہینے پہلے ہو رہے ہیں جدوں دے حاجی صاحب میرے کو پیر جگہ شریف تو تاریخ لے آئے اسے دن دے اعلان ہو رہے ہیں فلاں تاریخ نو اس مقام دے اندر میلاد مصطفیٰ دا عظیم الشان جلسہ ہو سی اعلان ہو رہا ہے کہ فلاں صاحبان علماء مقررین مبلغین یا پیر صاحبان یا میں چیز کے متعلق الحمدللہ جنہیں دوستوں مدعو کیتا گیا ہا جنہوں نے آمنا آج وہ پروگرام دے مطابق آ چکے یہ تاریخ 16 دسمبر دی تاریخ میری توجہ ہے پیر جگی دے خوشی دی تاریخ اس مقام تے آمد دی تاریخ ہے جمر دی تاریخ نہیں میں نے اس مقام تے آمنا آج ہاں مگر آمد دا اعلان پہلے دیا ہو دے آدھا وہ ہے جو جمع ہویا پہلے ہوئے میرے نبی کریم دی آمد دا اعلان تھی گرین معلوم ہوا میرے نبی پیدا پہلے دے حضرت آدم علیہ السلام تو پوچھو دعا پہ منگدن حضرت خلیل رب دا پیارا افضل ترین نبی حضرت ابراہیم خلیل اللہ آؤ قرآن شریف دی زیارت فرماؤ پیغمبر دی دعا تسی دعا منگ دیو مگر نبی کیا دعا منگ دے ربنا وبعث فیہم رسولا خالق میں دعا منگدا کہ میرے وچ اپنا رسول مبعوث فرما وبعث مبعوث فرما بھیج نازل فرما اپنا رسول سارے وچ نازل فرما مبعوث فرما ربنا مولدم فیہ رسولا نہیں فرمایا وبعث کا معنی آمنا یا بھیجنا مولدم کا معنی ہے جمنا اگر میرے پاک پیغمبر اس زمانے حقیقتاً تشریف فرما نہ ہو دے ارشاتے تے حضرت آدم ابراہیم خلیل اللہ دعا فرماوینا کہ یا اللہ اپنا رسول میری ذریت دے وچوں میری آل دے وچوں پیدا فرما ورد نہیں آکھا دعا منگی کہ سادے وچ اپنا رسول بھیج تے بھیجے او ویندن یا آندے او ہن تشریف او لے آندن جڑے دنیا دوتے موجود پہلے ہوں معلوم ہوا میرے نبی کریم مہربانی سلام میرے پاک پیغمبر حضرت ابراہیم خلیل تو بھی پہلے موجود حضرت عیسیٰ علیہ السلام نے اپنے خطبات دے وچ فرمایا جنہوں اللہ نے قرآن دے 28ویں پارے دے اندر محفوظ کیتا عیسیٰ علیہ السلام نے فرمایا وَمُبَشِّرًا بِرَسُولٍ لوگوں میں تو انہوں بشارت دینا ہے کہ رسول دی مبشرم بے رسول
بشارت دینا، خوشخبری سنانا، نوید مسرت سنانا، خوشی دا اعلان کرنا ایک رسول دا. کیڑا رسول؟ یاتی من بعد، جو میرے بعد دنیا دوتے تشریف لایا سی، اسمہ احمد، اس نبی کریم دا نام بھی احمد ہو سی. آکھو سبحان اللہ. محمد سامعین، دستور ہے کہ کائنات دا بچے جم دن تے پھر نام دا سلیکشن ہو دے. میں نہیں سنیا آج تک، توجہ ہے، اپنی 33 سالہ زندگی کے تجربے دی بات کر رہے ہیں. مختصر معلومات تے تھوڑا جہا ناقص علم رکھنا. توجہ ہے، الحمدللہ صاحب معرفت اور بصیرت لوگوں دی صحبت بھی حاصل ہے. پاکستان دے علاوہ دنیا دے خیر 6 ملکوں دا میں دورہ کر چکا، مگر میں آج تک نہیں سنیا تے میرا شعور بھی کو منن کی تے تیار نہیں جو اجاں بچہ جمے ہی نہ ہوئے تے اون دا نام پہلے رکھ دیو. یہ دنیا دے کہیں لیگلی قانون تے نہیں جو اجاں بچہ پیدا بھی نہ تھیا ہوئے تے اون دے نام دا انتخاب پہلے کر دیتا ونجے. کوئی دنیا دا ذی شعور انسان ایجاد کو منن کی تے تیار نہیں. دستور العمل ہے کہ جداں کوئی بچہ پیدا ہو دے دانشور لوگ او دے ستارے دے مطابق او دے نام دا انتخاب کر دیں. مگر آؤ عیسیٰ علیہ السلام پہ فرما دیں کہ میرے امتیو، میں جس نبی دا میلاد پیا پڑھدا اسمہ احمد، اس نبی دا نام ہی ارشد احمد ہے، فرشت محمد ہے. اس دا نام احمد اور محمد ہے. دیکھو اگر میرا پاک پیغمبر عیسیٰ علیہ السلام میرے نبی کریم تو 550 سال پہلے دے نبی ہیں. سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. تسی فرماؤ کہ جس بچے دا جے بابا بھی دنیا تے پیدا نہ ہویا ہوئے بھلا اس دا نام رکھی سنگی دے؟ یہ تو اس زمانے دی گل ہے. عیسیٰ علیہ السلام نے اس ویلے میرے نبی دا میلاد پڑھیا جد عبد المطلب بھی دنیا تے تشریف نہ گھن ہے، حضرت عبداللہ بھی دنیا تے جا تشریف نہ گھن ہے. اللہ دی قسم چاہ کے بیٹھا تھا اجا ہاشم تے مناف بھی دنیا تے نہ ہے، خاندان قریش بھی جا دنیا دے نہ جمیا. یہ 550 سال پہلے دی گل پہ تھی دی تے فرمایا او دا نام احمد ہو سی، نہ او دا رکھی دے جڑا دنیا دے خود موجود ہوئے. میں تو سی جو میرا نبی عیسیٰ علیہ السلام تو بھی پہلے عرش تے موجود ہے. آخو سبحان اللہ. عیسیٰ علیہ السلام تو بھی پہلے میرے نبی کریم موجود ہیں. اس گل دے وچ شک کرنے والے کو میرے خیال دے مطابق تا منٹل ہاسپٹل دے وچ داخل کرنا پوسی جتھا دماغاں دے آپریشن تھیندے، کیوں جو تا قرآن پیا دسیں دے جو ابراہیم خلیل اللہ بھی فرمایا کہ ساڈے وچ اپنا رسول بھیج. عیسیٰ روح اللہ نے بھی فرمایا کہ مولا میں لوگو تانوں رسول دی خوشخبری پیا سنویندا. تے میرے نبی پاک 6 حدیثاں پیش کر چکیا پہلے جو میرے نبی فرمایا کائنات بعد وچ بنی ہے، میرا نور پہلے ہے. آخو نا سبحان اللہ. سارے بولو کائنات بعد وچ بنی ہے، محمد دا نور پہلے ہے. اس دے وچ شک دی گنجائش نہیں. میرے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے خود فرمایا ساری کائنات میرے نور دے وچوں بنی ہے. حدیث سنو، فرمایا اللہ نور وانا من نور اللہ وخلقتہ خلقا من نوری. میں نبی اللہ دے نور وچوں بنیا، پھر اللہ نے ساری کائنات میرے نور دے وچوں بنائی. آکھو سبحان اللہ. اللہ دے نور دے وچوں نبی کریم دے نور دے بنن نال میرے نبی دی نورانیت وچ فرق نہیں آندا. قرآن وچوں علمی مسئلے دا جواب لوگ مثالاں دینن، کہندے کہ جناب صحیح العقیدہ سنی لوگ کہندے کہ اللہ نے جو اپنے نور وچوں نبی نو بنایا تو نبی دا نور تے گھٹ گیا. نہیں گھٹیا. نوٹاں دے مثالاں چاہ کے پیش کر دین، کہندے 1 روپے دے وچوں آنا نکال لو تو 15 نے بچ دے 16 نہیں بندے. اللہ تعالی دے نور نو دنیا دی مخلوق دے نال مثال دیون مناسب نہیں تے کمزوری علمیت دا ثبوت ہے. خدا ذات تے صفات دے وچ بے مثل تے بے مثال ہے. سبحان اللہ سبحان اللہ. آخو سبحان اللہ. خالق نے قرآن پاک کے اندر 4 مقامات تے فرمایا، 1 نہیں 2 نہیں 3 نہیں 4 مقام تے فرمایا وَنَفَخْتُ فِيهِ مِن رُوحِي. آخو سبحان اللہ. وَنَفَخْتُ فِيهِ مِن رُوحِي. اللہ نے فرمایا میں رب نے آدم علیہ السلام دے اندر اپنا روح پھونک گیا. روح پھونکیا جاوے توجہ ہے جناب، یا کسی دا روح نکل کے کسی ہور دے وچ آ جاوے تو پہلا آدمی مردہ ہو جاندا ہے. اس دا مقصد یہ ہویا کہ اللہ تعالیٰ دا روح مبارک جو حضرت آدم دے وچ آیا
پھر توبہ نعوذ باللہ خدا دی روحانیت تو گھٹ گئی نہیں گھٹ دی اللہ نے اپنے روح دے وچوں آدم علیہ السلام دے وچ روح پھوکیا توجہ ہے تا اللہ دی روحانیت وچ فرق نہیں آیا جے رب نے اپنے نور دے وچوں میرے محمد کو بنایا تا رب دی نوراں دے وچ فرق نہیں آیا اور روح کامل ہے اور نور کامل ہے آکھو سبحان اللہ فرق نہیں آتا او خدا ہے اے مصطفیٰ ہے محبت نالا کو سبحان اللہ او خالق ہے اے مخلوق ہے او مالک ہے اے مملوک ہے او رازق ہے اے مرزوق ہے او طالب ہے اے مطلوب ہے او عاشق ہے اے معشوق ہے او محب ہے اے محبوب ہے اے ساجد ہے او مسجود ہے اے عابد ہے او معبود ہے اے قاصد ہے او مقصود ہے اے شاہد ہے او مشہود ہے اے حامد ہے او محمود ہے او خدا ہے اے محمد مصطفیٰ ہے او خدا ہے اے محبوب کبریا ہے او خدا ہے اے شفیع یوم الجزا ہے میرے کیا کو سبحان اللہ نبی کریم دا میلاد قرآن چو ثابت ہو رہے کہ نبیوں نے پڑھیا یہ صرف جماعت اہل سنت دے لوگوں دا طریقہ نہیں کہ نبی دا میلاد مناؤ او دنیا والو میرے پاک پیغمبر دا میلاد منانا خالق کے کائنات کی سنت ہے کہہ دو سبحان اللہ خالق کے کائنات کی سنت ہے اللہ نے پاک نے شب میلاد ایک جھنڈا بیت المعمور تے لگا دو ایک جھنڈا مسجد اقصی تے لگا دو آکو سبحان اللہ چوتھا جھنڈا اللہ نے فرمایا مولد النبی نبی کریم جس مکان دے تشریف لے آ رہے ہیں اس مکان تے لگا دو سمجھو میں عرض کیتا مولا خورشید بھی تیرا ایک گناہگار تے حقیر پر تقصیر بندہ ہے میں سوال کردا کہ تو 4 جھنڈے منگوائے ایک کعبے بیت اللہ تے ایک بیت المقدس تے ایک نبی پاک دے گھر مبارک تے ایک بیت المعمور تے توجہ ہوئے میرا مولا ابھی جہلوی تا مکے دا گورنر ہاں ایک جھنڈا تا اندے گھر تے لگنا چاہیے ہاں جھنڈے نان بچے تا کوئی جھنڈی چلاؤ ہاں مولا اے بھی مکے دا رئیس ہاں اللہ فرمایا بالکل غلط ہے نبی دے میلاد دے جھنڈے تے جھنڈیاں تے خوشیاں اور لوگ کر سکتے ہیں جڑے پاک ہوویں پریتاں دے گھراں تے محمد دے میلاد دے جھنڈے لگدے ہی نہیں معلوم ہویا نبی دا میلاد ہو پڑھا دین جڑے مومن ہیں آکھو سبحان اللہ جڑے اے نبی دے میلاد دے سلسلے آج شروع نہیں تھے توجہ ہو جناب ایک جماعت نے آج کل نہیں بنائے پاکستان دی پارٹیشن دے بعد یہ طریقے نہیں بنے نبی دا میلاد مناونا اولیاء دی سنت ہے اصفیاء دی سنت ہے نوجبا دی سنت ہے نقبا دی سنت ہے شرفاء دی سنت ہے صلحاء دی سنت ہے شہداء دی سنت ہے انبیاء دی سنت ہے میں ذمہ داری نال کھڑا تھا محمد دا میلاد مناونا خدا دی سنت ہے اولیاء دی سنت ہے اصفیاء دی سنت ہے نوجبا دی سنت ہے نقبا دی سنت ہے شرفاء دی سنت ہے صلحاء دی سنت ہے شہداء دی سنت ہے انبیاء دی سنت ہے میں ذمہ داری نال کھڑا تھا محمد دا میلاد مناونا خدا دی سنت ہے خود اللہ تعالی نے قرآن پاک دے وچ میرے نبی علیہ السلام دے میلاد دا ذکر کیتا وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ اے انبیاء کرام دی جماعت میں آج دے دن اعلان کیا کردا کہ میں اللہ تانوں کتاباں دیساں نبوت دیساں اور حکمت دیساں آدم علیہ السلام تانوں میں ابو البشر بنے ساں داؤد علیہ السلام تنوں میں زبور دے ساں موسیٰ علیہ السلام تنوں میں تورات عطا کرے ساں عیسیٰ علیہ السلام تنوں میں رب انجیل عطا کرے ساں پیارے خلیل تنوں میں 110 صحیفے دے ساں کسی نو نبی بنے ساں کسی نو رسول بنے ساں تانوں دانائی حکمت تے رشد و ہدایت بھی دے ساں یہ تمام چیزاں عطا کرن دے بعد پھر کیا سی ثم جاءکم رسول پھر آسی تواڈے کول میرا رسول اے انبیاء کرام دی ٹیم
مرسلین دی جماعت جدو میرا پاک پیغمبر آ جاوے اپنی کتاباں نو چھوڑ دیونا، اپنی نبوت دا اعلان کرنا بند کر دیونا، سارے نبی اور سارے رسول میرے نبی دی تقلید کرنا۔ آکو سبحان اللہ۔ سارے نو منظور ہے؟ اللہ نے فرمایا اقرار کر دیو، سب نے آخیا قالو اقررنا۔ توجہ ہوئے صحیح، یہ ڈوڑے ٹپے تے راویاں دے قول نہیں، اللہ دا قرآن ہے، میرے نبی دے میلاد دا بیان ہے۔ پڑھن والا پیر جگی دا گناہگار انسان ہے تے سنن والا ملتان دی سرزمین دا مسلمان ہے، مومن دا تازہ پیا تھیندا ایمان ہے۔ آکو سبحان اللہ۔ سارے اللہ نے فرمایا ایک دوسرے دے گواہ بن جاؤ۔ قال فشہدوا، اے انبیاء والمرسلین ایک دوسرے دے گواہ بن جاؤ۔ وانا معکم من الشاہدین، میں رب قدوس بھی تہاڈا گواہ بنوینا۔ میں عرض کی مولا تو اپنے نبی دا میلاد پڑھاون والا، انبیاء تے مرسلین تے پاک پیغمبر دا میلاد سنن والے، عرش عظیم دے میلاد دا جلسہ پیا تھیندا۔ خورشید ایک نیاز مندانہ صورت دے وچ عرض کریں دے جو بارگاہ ربوبیت دے وچ اعتراض کرن والے دے ایمان دا جنازہ نکل ویندے۔ اعتراض نہیں ہے کہ نیاز مندانہ سوال ہے، اور میں کو اپنے رب نال سوال کرن دا حق ہے، کیونکہ وہ خالق ہے، میں مخلوق ہاں، وہ مالک ہے، میں مملوک ہاں، وہ پیدا کرن والا ہے، میں پیدا تھیا گیا، وہ کریم ہے، میں گناہگار ہاں، وہ بخشن والا ہے، میں بخشن دا حقدار ہاں، میں بخشی جان دا حقدار ہاں۔ میرا خدا بھی قسم ہے بارگاہ نبوت دے وچ نیاز مندانہ سوال ہے، میں عرض کیا کرنا کہ مولا جداں تو میلاد پڑھاون والا ہمیں، فرشتے انبیاء کرام تیرے نبی دا میلاد سنن والے ہن، چاہیے ہا کسی اور نو گواہ بناون ہا۔ 7 آسمان موجود ہیں، 8 بہشتہ موجود ہیں، کروڑوں دی تعداد دے وچ سیارے موجود ہیں، ارباں دی تعداد دے وچ فرشتے موجود ہیں، ریت دے ذرے موجود ہیں، پانی دے قطرے موجود ہیں، آسمان دے تارے موجود ہیں، فلکاں دے ملک موجود ہیں۔ خالق تو 18,000 کائنات دا مالک ہے، 14 طبق دا مالک ہے، کسی زمین نو گواہ چ بناوے ہا، آسمان نو گواہ چ بناوے ہا، سورج تے چاند نو گواہ چ بناوے ہا۔ مولا تو خود بھی گواہ بن گئے اور تمام نبیاں نو نبی پاک دے میلاد دا گواہ چ بنائی۔ اللہ نے فرمایا خورشید سوال درست ہے، میں ناراض نہیں تھیندا، میں رب رحیم کریم ہاں، بندہ میری دربار دے وچ سوال کرے میں جواب دیون کیتے تیار ہاں، میں کو سڈ مارے میں جواب دیون کیتے تیار ہاں، او ایک دفعہ سڈے میں 7 دفعہ جواب دینا، او میرے کول منگے میں دامن امید تے پور کر دینا، میں ناراض نہیں تھیندا۔ سوال بڑا اچھا ہے، اللہ فرمائے گواہ او ہوندے جڑا کہ موقع تے واردات دے وچ موجود ہوئے، جگہ میں عرش عظیم دے اپنے پاک پیغمبر دا پہلے میلاد پڑھیا، او ویلے یا خدا ہا یا انبیاء ہن، باقی کوئی چیز نہیں۔ زمیناں بعد وچ بنیاں، آسمان بعد وچ بنے، حجر و شجر بعد وچ بنے، نوری ناری فوقی تاتی عرشی فرشی چھوٹے بڑے کالے بگے سجے کھبے بعد وچ بنے، محمد پہلے ہاں۔ کوئی چیز ہو بھی ہاتھ میں نبی پاک دے میلاد کو گواہ بناواں۔ میلاد پڑھن والا میں ہم، سنن والے انبیاء ہن، ای واسطے گواہی اپنی رکھے ہم۔ تیجا کوئی چیز موجود نہیں، گواہ او ہوندے جڑا موقع تے موجود ہوئے، جڑا میں محمد دا میلاد پہ پڑھدام، ایک خدا ہے، بیا مصطفیٰ ہے، تے بھئی جماعت انبیاء ہے۔ مل کیا تو سبحان اللہ۔ معلوم کیا تھیندا میرے نبی دا نور پہلے بنیا۔ آؤ عقیدہ تالو تصوف دے نال محبت رکھن والو، اے دوہے ٹپیاں دی دنیا نہیں تے نہ میرے عقیدہ نال ایمان ہے، مگر دعوت دلیل سچا ہوندے ایویں جویں اج نور بشر تے والا آخر دے جھیڑے چل پے۔ دنیا دے کچھ لوگ پوچھن آئے پیر مہر علی شاہ صاحب کنے، سارے چاکو رحمت اللہ علیہ، آقا دنیا دے بڑا شور شرابہ ہے، تساں مہربانی کرو تے اساں تواڈے عقیدت مند ہیں، سانو فرماؤ کہ نبی پاک نورن یا بشرن اولن یا آخرن، تساں قرآن دے بھی ماہر ہو، حقیقت نو بھی جان دیو، حسبی نسبی سید ہو، عالم با عمل ہو اور ولی کامل ہو، مرد مجاہد ہو، تساں دساؤ اپنی علمی تحقیق دے مطابق، توجہ ہو جناب، اپنی علمیت دی ریسرچ دے مطابق دساؤ کہ نبی کریم دی ذات دے متعلق کیا خیال ہے تہاڈا؟ تو آپ نے کیا فرمایا؟ کن فیکون تا کل دی گل انما امرہ اذا اراد شیئا ان یقول له کن فیکون۔ 23واں پارہ سورہ یاسین، خالق فرماندے جدہ میں کسی چیز دے بناون دا ارادہ کردا، کن دا حکم دینا پس وہ چیز ہو ویندی ہے۔
کائنات ساری زمین آسمان مخلوقات کون نال بنی؟ گھوڑے شریف والی سرکار چشتیاں دا پیر چشت اہل بہشت اکو سبحان اللہ. سائلین دے سوال دا جواب پہ عطا کر دیں. فرماندے نے کن فیکون تا کل دی گل اسا پہلے پریت لگائی تو میں حرف نشان نہا جدا دتی میم گواہی اج تائیں پیسہ نو دس دن او بیلے بوٹے کاہی تے مہر علی رل دوہے بیٹھے جدوں سکھ دوہاں نو آئی نبی علیہ السلام دا نور مبارک ساری کائنات تو پہلے تشریف آوری لحاظ نال حضور سب تو بعد آئے. یہ بھی میرے نبی دی شان ہے. پیدائش وچ اول احمد لحاظ نال آخر. توجہ ہوئے جناب. نبی علیہ السلام 12 ربیع الاول نو تشریف لائے. سوموار دی رات آئی. میرے پاک پیغمبر دی والدہ محترمہ مخدومہ کائنات پاک معصومہ بی بی سیدنا آمنہ رضی اللہ تعالی عنہا فرماندے ہیں کہ جدہ زچگی دا وقت آیا ڈلیوری کیس دا ٹائم جدہ قریب آیا میرے گھر دے وچ کوئی دائی تے انا تے خدمت کرن والی عورت موجود آئی. میں ویکھیا آسمان تو نور دی پار کی اتری ہے جن میں 4 بیبیاں موجود ہیں. حضرت حوا حضرت مریم حضرت آسیہ حضرت بی بی ہاجرہ. میں پوچھا کہ تا بیبیاں کیویں تشریف لائے ہو؟ جواب دیتا اما حوا اما آمنہ اسا نبی کریم دیاں دائیاں بن کے آئیاں. نبی علیہ السلام دی والدہ محترمہ معظمہ مقدسہ فرماندیاں میں ویکھیا صبح صادق دا ٹائم ہونے لگا. ایک سفید ریش آدمی سر تے خوبصورت نورانی امامہ پیشانی وچ نور دے چمکار وجود دے وچوں خوشبو دے ہوبکار ان دی زبان تے میرے نبی دے کلمے دے بھکار تے قدرت دے ہن اسرار. بی بی فرماندی ہے میں ویکھیا نورانی چہرے والا جوان پہلے آیا وہ اگے ہاتھ بن کے کھڑو گیا پیچھے سساں لگن لگ گیاں. میں پوچھا کہ اللہ دے بندو تساں کون ہو؟ تانوں پتہ نہیں میں بیوہ ہو رہا تھا ہاشمی تے قریشاں دا گھر ہے میرے گھر وچ کیوں آئے ہو؟ بزرگ اگاں ود کے شفقت ہاتھ میرے سر دے پھیر کیا دے بیٹی آمنہ ناراض نہ ہو جھڑکا نہ دے میں کوئی غیر نہیں میں آدم ہاں. اے سارے نبی تے مرسلین ہیں. میں پوچھا جناب کیوں آئے ہو؟ فرمایا محمد کریم دی سلامی واسطے آئے ہے. اکو سبحان اللہ نے فرمایا جبرائیل اعلان کر میرے نبی دی تشریف آوری دا ٹائم ہے. عرض کی اظہار یا رحمت للعالمین نبی تشریف نہیں لایا ہے. پھر اعلان کی اظہار یا محبوب رب العالمین نبی تشریف نہیں لایا ہے. اللہ فرمایا جبرائیل انجناک میرے نبی نو گناہگار امت ڈاڈی پیاری ہے اعلان کر اظہار یا شفیع المذنبین اے گناہگار امت دی شفاعت کرنے والے پاک محبوب ظہور فرماؤ. بی بی فرماندے میں کوئی درد ذہن دی تکلیف نہیں ہوئی منٹ نہیں گزرا پاک پیغمبر دنیا تے تشریف آئے ہیں. سنو بھائی عرض کردہ خدا دی قسم ہے 4 مسئلے اخیر تے بیان کردہ کوئی بھی اگر انہاں دا جواب دے تو خورشید منہ منگا انعام دیون کیتے تیار ہے. توجہ ہے میرے نبی کریم جدہ دنیا تے تشریف آئے ہیں کسے مولوی تے عالم تے فاضل تے اسکالر تے بریسٹر تے فلاسفر تو پوچھ کے دساؤ جو میرے نبی پاک دی ناف کہیں کٹی اور نور بشر دے چکران میں پومن والو پیر جگی دا سید پوچھتا جنا میرا نبی دنیا تے آیا ایمان نال دنیا دے عالمہ تے مولیاں تو پوچھ کے دسو جو میرے نبی پاک کو غسل کہیں دیتا
توجہ ہوئے صحیح وجہ تو وجہ گرو گنٹال تے پو پالا تو پوچھ کے رساؤ جو میرے نبی علیہ السلام دا اکھ دے وچ سرما کہیں پوایا تے ولے لیزا سجا دیا زلفا کو کہیں سجایا توجہ ہے اور نبی پاک جرا دنیا دتے ہیں ناز کہیں نہیں کٹی نبی دیوال دے محترمہ پاک سیدہ بی بی آمنہ فرمائیں گے انہو مقطوع سر جدا میرا لال دنیا دوتے آیا تو سرکار دی ناف کٹی ہوئی آئی بچہ ناف دے ذریعے نارے دے ذریعے ماں دے شکم دے اندر خون دی غذا حاصل کرتا ہے نبی پاک پہلے تو ناف پوری دھان معلوم ہوا کہ میرے نبی پاک دی غذا اما پاک دے پیٹ دے وچ خون نہیں بلکہ اٹھ بھی محمد دی غذا نور آئی اکو سبحان اللہ نبی دے میلاد تو بغیر اور کوئی مسئلہ بیان نہ کرے سا آپ فرمائیں کسی نے آپ کو غسل نہیں دیتا حضور پہلے تو مغسلن کسی نے خطرہ نہیں کیتا نبی پہلے تو مختنن نبی کریم دنیا دوتے ہیں دھاتے دھوتے ہوئے آمنا نبی کریم نے زمین تے سجدہ کیتا اور دنیا والوں تو بال دور 3 سال تے 2.5 تے 3 سال تک ٹور نہیں سنگن توجہ ہے 6 مہینہ تے تمہارے بچے کروٹ نہیں بدلیں دے اور کئی مہینہ تے تمہارے بچے پیو کو پیو تے اما کو اما کئی مہینے دے بعد چھڑن مگر ہاں میرے پاک پیغمبر دا شان سن پاک رسول دی اما فرمے دیے جڑا نبی کریم دنیا دوتے تشریف لائے ہیں نبی کریم نے سجدے دے وچ سر جھکایا تے سجدہ بغیر وضو دے کرنا سخت گناہ ہے معلوم تھیا میرا نبی وضو دے نال ہاں نبی علیہ السلام نے وضو پہلے تو با وضو ہن سجدے دے سر جھکایا اللہ دی حمد و ثنا دے بعد یہ کلمہ فرمایا اللہم اغفر لامتی اللہم اغفر لامتی خالق مہربانی کر میری گناہگار امت کو بخش دے آکو سبحان اللہ نبی علیہ السلام دی تشریف آوری ہوئی بی بی فرمائیں دے نور دے چمکار ہن جو میں زمین تے ٹوٹی ہوئی کی کوئی دے بھی پئی ہم کیسر و کسرا دے محل دیا چوٹیاں میں کو نظر آئیاں دیواراں تے گزریاں جو میرے پاک رسول دے دودھ پلاون والی اماں بھی آ گئی اور فرمائش کیا بی بی حلیمہ کعبے دے طواف پہ کر دیے توجہ ہوئے صحیح حضرت عبد المطلب میرے نبی کریم دے دادے پاک ہیں پوچھتے حلیمہ روندی کیوں پئی آدھی میں نہ رواں تے یہ کون روے بڑی آس لے کے آئی امبال کوئی نہیں ملیا چاول کیتے پالن کیتے فرمائے نے حلیمہ یہ محسوس نہ کرے تو نہ محمد اس عبداللہ دا بیٹا ہے در یتیم ہے رؤوف الرحیم ہے اکو سبحان اللہ بی بی حلیمہ آئیے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم رؤوف الرحیم چٹائی یعنی تھوڑی تی آرام فرمائیں نور دے اللہ ٹپیاں نکل دیا اسمان کے عرشنال پیاں مل گئے ہاتھ جو بدائن اس نبی کریم کشش کی تیے بی بی حلیمہ دا کستان روز ازل تو خوش کا دودھ پلاؤں لگیں بی بی صاحب میرے نبی نے منہ مبارک پھیر لیا دوسری دفعہ سر انور نو پکڑ کے دودھ پلاور دی کوشش کی تھی پاک پیغمبر نے چہرہ انور پھیر لیا جب تیسری دفعہ آپ کوشش کی تھی پاک پیغمبر نے نگاہ کھولی فرمایا نگاہ دے اندر فرمایا اما حلیمہ منہ جی نہ تینوں پتہ نہیں آج تک شاید تو مسئلے نو سمجھ نہیں سکی خالق نے تیرے پستان نو خشک بھی اس واسطے کی تہا جو محمد غیور ہے میرے پاک نبی دے منہ مبارک تو پہلے کسی غیر دا منہ نو بھی نہ لگے بی بی نے جدام دودھ پلاون دے ارادہ کیتا اللہ نے خشک چیزاں نو بھی ساوا کر دیتا آکو سبحان اللہ نبی دی شان نہ تو پوچھ جے نبی پاک دے دیوانے پروانے تے مستانن میں دعا کردا کہ اللہ تعالیٰ بھی پاک پیغمبر دی محبت عطا کرے مسلسل صبر و پروگرام دی بھرمار دی وجہ تو بے حد تھکاوٹ ہے انہاں لفظاں تو اکتفا میں پاک پیغمبر دے میلاد اولیت نورانیت دے متعلق کچھ مسائل پیش کیتے ہیں اللہ منظور و مقبول فرماوے آخر تیجو کو جرس کرے نا آئے تھے ہم مثل بلبل سیر گلشن کر چلے سنبھال مالی باغ اپنا ہم مسافر گھر چلے وما علینا الا البلاغ المبین
ہاں